السلام علیکم۔ کی حال اے سجنو تے مترو تے بیلیو؟ میں ہاں سرما بھٹی تے تسی ویکھ رہے ہو سرما بھٹی آفیشل۔ اچھا سجنو تے مترو بیلیو، اج دا ولاگ ایتھوں شروع ہو رہیا۔ اج اسی جا رہے ہاں لاہور ویزے دا پتہ کرن انشاءاللہ۔ تے تہانوں پتہ ہی اے میرے نال بندہ کیہڑا ہوندا اے، عبدال بھٹی صاحب ہوری۔ اج اوہ نال چلے نیں تے انشاءاللہ اج ویزے دا پتہ کرن چلنے آں لاہوروں۔ تے اس توں بعد فیر باہروں باہر، ٹھیک اے۔ تے اس توں بعد فیر باہر جانے آں انشاءاللہ، اوتھے جا کے کوئی کم کم کراں گے، نالے اوتھے جا کے انجوائمنٹ کراں گے، ٹھیک اے۔ تے بھائی آ رہے نیں، عبدال بھائی آ رہیا اے، انشاءاللہ فیر چلنے آں، ٹھیک اے۔ تے نالے کل فیر جنہے جنہے کل دا ولاگ ساڈا ویکھیا، سانوں دسیا جے ایہدے وچ، کمنٹ دے وچ دسنا انشاءاللہ۔ اللہ والے کیہڑے ہوندے نیں، اوہناں دا جنازے توں پتہ لگ جاندا اے تے کڈے رب دے نیک بندے سی۔ ٹھیک اے، تے یقین کرو، جنازہ اوہدا ویکھ کے نا دل خوش ہو گیا سی۔ تے پہلے خادم حسین رضوی صاحب ہوری، اوہناں دا وی جنازہ سی، ماشاءاللہ بہت وڈا جنازہ سی، تاریخ دا پہلا جنازہ سی اوہ۔ اللہ تعالیٰ فرماندے نیں نا، اوہ کہندے نیں، بندیا توں اک وار میرا تے ہو کے ویکھ، ساری دنیا میں تیرے پچھے نہ کر دیاں تاں فیر مینوں کہیں۔ ٹھیک اے، تے انشاءاللہ چلنے آں اوتھے جا کے تہانوں دکھاواں گے وی۔ نالے تسی ساڈے نال رہنا اے، ساڈے چینل نوں سبسکرائب کرنا اے، لائک کرنا اے تے شیئر کرنا اے۔ اچھا جی سجنو تے مترو تے بیلیو، ایتھے آئے آں لاہور، پنجاب یونیورسٹی دے کول آئے سی۔ تے اج انشاءاللہ دا بابے دے دربار تے وی جانا اسی، بابا خادم حسین رضوی دے دربار تے۔ ایہہ بھائی نال نیں۔ السلام علیکم، کی حال اے؟ کرم اللہ پاک دا۔ ایہہ بھائی آئے نیں، انٹرویو دتا تے انٹرویو بھائی دے آیا، کہندے نیں ہن اوہناں فیر لارا لا چھڈیا۔ کہندے نیں بھائی زندگی رہی تے فیر ملاں گے۔ فیر ملاں گے۔ لا رہی تے فیر اتے جا کے مل لاں گے۔ ابے دی کال آ گئی۔ ٹھیک اے۔ تے ابے دی کال آ گئی، ہن کہندا میں ابے دی کال سن کے تے فیر تہانوں دسنا وا۔ ٹھیک اے۔ تے ہور تسی سناؤ فیر۔ تے بھائی نے انٹرویو دتا، بھائی باہر جا رہے ماشاءاللہ۔ انشاءاللہ بھائی باہر جا کے کمائی کموئی کرنی اے ہن۔ ٹھیک اے۔ تے پورا وے لشک لشک لش کے آیا اے۔ ابے دی کال سندا پیا تے فیر آوے گا سا۔ ٹھیک اے۔ تے انٹرویو دے کے ہن آئے آں پارک دے وچ۔ ایہہ سوہنا پارک اے۔ آہ سارا پارک اے لاہور۔ پورا پروٹوکول ایتھے۔ ٹھیک اے۔